ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن مسجد دے اندر بیٹھے ہویا صحابہ کرام دے درمیان اللہ اکبر بحث چھڑ گئی۔ بحث کس مسئلے تے ہو رہی ہے؟ بحث تقدیر والے مسئلے تے ہو رہی ہے۔ تقدیر دے معاملے اندر صحابہ مباحث مباحثہ کرن لگ گئے آپس دے اندر۔ حضرات محترم تسی جانتے ہو امام دے اندر بنیادی چیزاں دے اندر تقدیر بھی موجود ہے۔ جس طرح اللہ تعالیٰ دی وحدانیت تے ایمان لے آنا ضروری ہے، قیامت دے دن تے ایمان لے آنا ضروری ہے، اللہ دے نبیاں رسولہ تے ایمان لے آنا ضروری ہے، آسمان تو نادل کردہ کتابات تے ایمان لے آنا ضروری ہے، اللہ دے فرشتیاں تے ایمان لے آنا ضروری ہے۔ اس طرح تقدیر تے بھی ایمان لے آنا ضروری ہے۔ جو اللہ رب العالمین نے لکھ دیتا ہے او ہو کے روے گا، جو اللہ رب العالمین نے قانون بڑھا دیتا ہے او صادر ہو کے روے گا۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، اللہ کا الحاکمین نے تقدیر تے ایمان لے آن دا اپنے بندیانوں حکم دیتا ہے، لہذا تقدیر دے معاملے اندر کدی بحث نہیں کرنی، تقدیر دے معاملے اندر کدی مباحثہ نہیں کرنا پسندر۔ اللہ اکبر۔ حضرات محترم صحابہ تقدیر دے مسئلے اندر بحث مباحثہ کرن لگ گئے آپس دے اندر۔ بعض بندے کر دے نئے سے مسئلے، بعض بندے ہمیں غلط باتاں دے اندر ہی بحث کرن لگ جاندے نے، جس چیز دا علم ہی نہیں ہوندہ اس چیز دی بحث دے اندر پہنچ جاندے نے۔ اللہ اکبر۔ تقدیر دا معاملہ بعد دفعہ سی کہنے فلاں بندہ فلاں جگہ تے نہ جاندہ، اے نہ مردہ، اے تو اٹھ کے ادھر نہ جاندہ، اے دے نال انج نہ ہوندہ، اے باتاں نہیں کرنیاں چاہی دیاں، لو جی میں انج نہ کردہ تے میں نال انج نہ ہوندہ۔ یاد رکھو وَمَا تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ اللہ اپنیاں مرضیاں دے مالک نے، جو اللہ کر دینے او ہوندہ ہے، ساڑھی مرضی نال کچھ نہیں ہوندہ۔ اگر ساڑھیاں مرضیاں چل دی